اے میرے پیغمبر دیو عظیم صحابہ نے آج کئی بے ایمان انجدے نے جڑے ان صحابہ دے ایمان تے شک کر دے نے ان صحابہ دے بارے مندہ بول دے نے ان صحابہ دے بارے تبرہ بازی کر دے نے حیا کریا کر نبی پاک دے یاران دا انہوں جام دی پروانی نبی سلطان دی بڑی پرواسی اللہ اکبر اللہ دے نبی میں فرمایا طرح لاڑے نہ دے نال اللہ اکبر حضور دی ٹال بنے ہوئے نے اور کافرن لڑ دے پہنے مقابلہ کر دے پہنے اللہ اکبر تلوار لگی تے آپ کی ہاتھ دی انگلیاں کٹیاں گئیاں بسم اللہ الرحمن الرحیم من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نهبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم نبی دے نال روزے اندر اے مہوے آرام کون ہیں نبی دے نال روزے اندر اے مہوے آرام کون ہیں نبی دے نال روزے اندر چھوڑ کے قبیلے وطن تے چھلنی کرا کے بدن چھوڑ کے قبیلے وطن تے چھلنی کرا کے بدن جنہاں نے ہس ہس کے پیتے شہادتاں دے جام کون ہیں نبی دے نال روزے اندر اے مہوے آرام کون ہیں نبی دے نال روزے اندر ہے ہویا انج راضی خدا نہ کوئی کر سکے جدا نہ ہے ہویا انج راضی خدا نہ کوئی کر سکے جدا تے صدیاں تو آقا دے کول صدیاں تو آقا دے کول ہے جنہ دا قیام کون ہے نبی دے نال روزے اندر اے مہوے آرام کون ہے نبی دے نال روزے اندر تو روزے دیاں تک جالیاں تو روزے دیاں جالیاں تے چل اے ابن سبا دی نسل تو روزے دیاں جالیاں تے چل اے ابن سبا دی نسل اے لکھیا صدیق و عمر اے لکھیا صدیق و عمر اے جنہ دن نام کون ہے نبی دے نال روزے اندر اے کر دے آرام کون ہے نبی دے نال روزے اندر میں راضی ہاں صحابہ کولوں صحابہ راضی میرے کولوں میں راضی ہاں صحابہ کولوں صحابہ راضی میرے کولوں
جنہاں نو ملی سنے دے رضا جنہاں نو ملی سنے دے رضا او آقا دے غلام کون ہیں نبی دے نال روزے اندر نبی دے نال روزے اندر اے مہوے آرام کون ہیں نبی دے نال روزے اندر صحابہ دی غلامی کراں میں زندگی تمامی کراں صحابہ دی غلامی کراں میں زندگی تمامی کراں صحابہ بنا ارشد دسا صحابہ بنا ارشد دسا دلیل اسلام کون ہے صحابہ بنا ارشد دسا دلیل اسلام کون ہے نبی دے نال روزے اندر نبی دے نال روزے اندر اے مہوے آرام کون ہے چھوڑ کے قبیلے وطن تے چھلنی کرا کے بدن چھوڑ کے قبیلے وطن تے چھلنی کرا کے بدن جنہاں نے ہس ہس کے پیتے شہادتاں دے جام کون ہیں نبی دے نال روزے اندر مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے کچھ پہلو تواڈے سامنے عرض کراں گا سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بھی ان عظیم صحابہ کرام دے وچوں نے جنہاں نو نبی پاک علیہ السلام نے نام لے کے جنت دی بشارت دیتی یعنی عشرہ مبشرہ دے اندر شامل سیدنا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ قبیلہ بنو تیم یا قبیلہ بنو تمیم نال تعلق رکھ دے سن سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے قریبی رشتہ دار سن آپ دا نام طلحہ آپ دی کنیت ابو محمد آپ دے والد دا نام عبید اللہ اور والدہ دا نام صاحبہ سی چھٹی پشت دے اندر آپ دا نسب نامہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال مل جاندے آپ نبی پاک علیہ السلام دی دے اعلان نبوت کرن تو پہلا تقریباً کوئی 17 سال دی یا 18 سال دی عمر سی اور آپ مکے دے اندر پڑھے لکھے نوجوانہ اندر شمار سی آپ دا سلجھے پڑھنا بھی جاندے سن لکھنا بھی جاندے سن اور بہترین قسم دے تاجر سن اعلان نبوت تو پہلے ہی تجارتی قافلیاں نو لے کے جایا کردے سن حالاں عمر تھوڑی سی مگر اللہ تعالیٰ نے صلاحیت بڑی عطا کی تھی عقل مند انسان آپ دے والد محترم نبی پاک علیہ السلام دے اعلان نبوت کرن تو پہلے ہی فوت ہو گئے سن آپ نے مختلف شادیاں کیتیاں اللہ تعالیٰ نے 4 بیٹیاں اور 11 بیٹے عطا کیتے کافی ساری روایات بھی آپ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نو روایت بھی کیتے
اور سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دورے ہم زلف سی سن نبی پاک دی زوجہ محترمہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دی نسبت دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ایک بیٹی سی سیدہ ام کلثوم وہ حضرت طلحہ رضی اللہ عنہ دی زوجہ سی اور سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ انہاں دی بھی ایک ہمشیرہ حضرت طلحہ بن عبید اللہ دی گھر والی سی آپ دورے ہم زلف سن نبی پاک علیہ السلام آپ بھی اولین اندر شامل نے پہلے لوگاں اندر جڑے لوگ ایمان لے کے آئے اور آپ ان عظیم 6 صحابہ اندر بھی شامل نے کہ حضرت عمر رضی اللہ عنہ نے جدوں زخمی ہو کے اپنے بعد خلیفہ منتخب کرنے واسطے جنہ 6 صحابہ دے نام پیش کیتے سن انہاں وچوں ایک حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ مگر آپ نے سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے حق دے اندر بیٹھنا پسند کیتا فرمایا میری جگہ جناب عثمان زیادہ حقدار آؤ ذرا توجہ فرماؤ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت صحابہ دے کردار صحابہ دی عاجزی اور انکساری صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے شب و روز ساڑھے واسطے نصیحت اور بہترین درس اور سبق نے سانو چاہیے کہ اسی صحابہ دی زندگی تے غور و فکر کریے آؤ ذرا توجہ کرے آجے سیدنا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ دی سیرت دے حوالے نال چند باتاں سماعت فرماؤ اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ رب العالمین فرماندے نے او لوگ جڑے سبقت اختیار کر گئے او لوگ جنہ لوگاں نے اللہ دے رستے اندر ہجرت کی تھی پھر مہاجرین پھر انصار جنہ مہاجرین دی مدد کی تھی والذین اتبعوہم بإحسان پھر جڑے انہوں لوگ ویکھ کے ایمان لے کے آئے انہوں سمجھ کے ایمان لے کے آئے فرمایا انہاں ساریاں لوگاں تے اللہ راضی ہو گیا ہے اے اللہ دی رضا تے راضی ہو گئے نے توجہ کرے آجے غور کرے آجے میرے پیغمبر دے صحابہ اللہ تعالی نے اس سیت کریمہ اندر اولین دا بھی ذکر کیتا مہاجرین دا بھی ذکر کیتا اللہ تعالی نے انصار دا بھی ذکر کیتا پھر انہاں لوگاں دا بھی ذکر کیتا جڑے انہوں ویکھ کے باپ دے اندر ایمان لے کے آئے مفسرین نے لکھے آئے اے دے تو اصل دے اندر مراد او لوگ نے جڑے فتح مکہ دے موقع تے ایمان لے کے آئے کیونکہ ساڑھے موجودہ معاشرے دے اندر کئی انج دے لوگ نے اللہ اکبر جدوں نہ دی کتے گل نہ چلے پھر وہ کہیں دے لو جی جڑے مکہ فتح مکہ دے موقع تے ایمان لے آئے سن او تے جناب تو ایمان لے کے آئے سن او تے ڈر دے ہوئی ایمان لے کے آئے سن کائنات دا رب عالم الغیب اللہ نو پتہ سی کئی کوڑے دل والے تے کالے دل والے انج دے جمن گے جڑے انہاں لوگاں تے اعتراض کرن گے اللہ نے آج تو 1450 سال پہلا میرے پیغمبر دے سینے تے قرآن نازل فرمایا اللہ رب العالمین فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار
والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ رب العالمین فرماتے نے جڑے انصار و مہاجرین نو ویکھ کے بعد اندر ایمان لے آئے اللہ انہاں تے بھی راضی ہو گیا ہے، اے اللہ تے راضی ہو گئے نے۔ حضرات محترم میں جڑی گل تانوں دسنا چاہنا وا، جڑی بات تانوں سمجھانا چاہنا، سیدنا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ دی سیرت بیان کرنا چاہنا۔ میرے مسلمان بھائیو، سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے اولین صحابہ اندر شامل نے۔ اللہ اکبر، جنہ دے بارے میرے پیغمبر علیہ السلام دے بڑے فرمودات موجود نے۔ توجہ کرے آجے، غور کرے آجے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ اونا لوگ اندر شامل نے۔ حدیث پاک اندر آندہ ہے حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ، حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ اور دیگر کو صحابہ نے ایک دن بیٹھ کے اس خواہش کا اظہار کیتا اور اللہ دی بارگاہ دے اندر نظر منی تے فرمان لگے اسی اللہ نال کیتے وعدے پورے کران گے۔ اللہ اکبر، اسی اللہ دی بارگاہ دے اندر اپنیاں جاناں دے نذرانے پیش کران گے، رب دے دین واسطے اسی اپنیاں جاناں قربان کران گے۔ اللہ اکبر، تے اللہ دا قرآن اس بات دی نشاندہی کردا پیا ہے۔ اللہ فرماندے نے من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا۔ اللہ رب العالمین فرماتے نے مومنین دے وچ اللہ اکبر او لوگ نے، مومنین دے اندر او لوگ بھی نے فرمایا جنہاں نے نظر مان لئیے، جنہاں نے پختہ ارادہ بنا لیا ہے اور وعدہ کر لیا کائنات دے رب نال اللہ اکبر کہ اسی اللہ دے رستے دے اندر جانا قربان کرنیاں نے، اسی اللہ دے رستے اندر انہاں نظرہ مان لیاں نے کہ اپنے وعدے پورے کر چھڑاں گے۔ فرمایا وَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، کئی تیج دے نے جڑے وعدے پورے کر گئے نے تے کئی منتظر نے، کئی انتظار اندر نے کدوں اے وعدے پورے ہونگے، کدوں اللہ سانو شہادت دی۔ اللہ اکبر، حضرات محترم خوبصورت شہادت دا جام اللہ سانو پلائے گا۔ وَمَا بَدَّلُوا تَبْدِيلًا، فرمایا اپنے وعدے تو اپنی نظر تو پھرے نہیں، انہوں نے کوئی تبدیلی نہیں دیان دی سوچ اندر۔ حضرات محترم انہاں لوگاں دے اندر سیدنا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ عظیم صاحب بھی میرے پیغمبر دے کہ اللہ فرماتے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، فرمایا سی مومنین نال سودا کر لیا ہے، تجارت کر لئیے۔ اللہ کس باب دی تجارت؟ فرمایا سی مومن نال سودا کیتا ہے اپنی جانا تے اپنا مال تسی مینوں دے چھڈو، میرے رستے چ قربان کر دیو تے بدلے دے اندر میں تانوں جنت عطا کر دینا وا۔ اے عظیم لوگ نے جنہاں اللہ نال تجارت کیتی ہے، اے او عظیم لوگ نے جنہاں رب نال سودا کیتا ہے، مال بھی رب دے رستے چ دین دا ارادہ بنایا تے جہان بھی اللہ دے رستے
رستے قربان کرن دا ارادہ بنایا اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے سیدنا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب آپ دے ایمان لے آن دا واقعہ بڑا کمال دا ہے اللہ اکبر البدایہ والنہایہ چ لکھے ہے آپ چونکہ تاجر سن حضرات محترم تجارت دی غرض نال بصرہ دے علاقے اندر گئے اوتھے جناب میلہ لگیا ہے لوگاں دا اوتھے اپنی تجارت دا ساز و سامان بیچ دے فرمان دے نے میں بازار اندر اپنی تجارت پہ کرنا وا انج ایک بالا خانے دی کھڑکی کھلی ہے او دے وچ ایک عیسائی راہ بولیا عیسائیاں دا پادری بولیا کہن لگا تواڈے مجمع اندر کوئی ہے ایسا بندہ جڑا مکے تو چل کے آیا ہوئے میں کہا جی میں مکے تو چل کے آیا میں مکے دے رہن ماڑا ماں کہن لگا جوان تو آٹے مکہ دے اندر اللہ اکبر احمد نے اللہ دے نبی احمد صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کیتا ہے کہ کوئی نہ انہوں نے رب دے نبی ہون دا اعلان کیتا ہے کہ کوئی نہ فرمان لگے میں آکھیا احمد کون ہے میں تے نہیں جاندا انہیں کہا ساڑیاں کتاباں میں لکھے آئے احمد بن عبداللہ بن عبد المطلب اللہ اکبر فرمان دے نے فوراں میرے ذہن چاہ گیا اے تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گل کر رہے نے او عیسائی رب کہندا ہے ساڈیاں کتاباں اندر ساڈے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے دسیا ہے قرآن وچ بھی اللہ نے بیان کیتا ہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد میرے بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا فرمایا طلحہ گل سننا او رب دا سچا نبی ہے تے ساڑیاں کتاباں دستیاں نے اسے مہینے چوندہ ظہور ہے اسے مہینے چونے اعلان کرنا ہے اللہ اکبر میں تین نصیحت پیا کرنا وا اگر اللہ دے نبی تواڈے چ موجود نے تے اعلان کر دیون تے دیر نہ کری انہاں دی اطاعت کرن اندر فوراً انہاں دا کلمہ پڑھ لویں رب دے سچے نبی نے اور رب دے آخری نبی نے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ فرماتے ہیں میں بڑا متاثر ہوئے دیاں گلاں سن کے کیونکہ نبی پاک دی شخصیت تو میں پہلے ہی بڑا متاثر سی حضور دی شخصیت پہلے ہی مینوں بڑی چنگی لگدی سی کہندے نے میں جلدی نال ساز و سامان اکٹھا کیتا ہے تے میں چلدا چلدا جناب مکے آ گیا ہاں تے مکے آ کے میں اہل خانہ نوں پوچھیا میری غیر موجودگی وچ کوئی واقعہ پیش آیا ہوے کوئی نویں گل سنی ہوے کہن لگے پتہ لگیا نہیں تینوں مینوں نہیں پتہ لگیا کہندے نے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان نبوت کر دیتا ہے وہ کہندے نے میں رب دا نبی ہاں تے اگلی گل سننا ساڈے قبیلے دا سردار ابو بکر صدیق نے دا کلمہ پڑھ لیا ہے ابو بکر صدیق نے دی صداقت بیان کر دیتی ہے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ فرماتے ہیں میں فوری اٹھیا تے میں چلا گیا جنابی ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کول میں آکھیا ابو بکر پتہ لگیا ہے نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے فرمایا ہاں طلحہ اللہ دے نبی رب دے سچے نبی نے تو جاننا ہی ہے نا حضور نے کدی جھوٹ نہیں بولیا میرے یار نے حضور سچے نبی نے میں تے تینوں ہی دعوت دینا وا تو ہی نبی پاک تے ایمان لیا فرمان لگے میں اسے واسطے ہی آیا تے او راہب والا واقعہ بیان کیتا حضرت ابو بکر صدیق نبی پاک دے کول لے کے جناب طلحہ نوں چلے گئے تے اللہ دے نبی دی جا کے ہنج کر کے بیعت کر لئیے اور کلمہ پڑھ لیا ہے تے جدوں حضرت طلحہ بن عبید اللہ نے عیسائی رب دا واقعہ نبی پاک دے سامنے بیان کیتا نا اللہ دے نبی بڑے خوش ہوئے حضرات محترم گل سنیا جے میرے پیغمبر نو اللہ نے شان عطا کیتا ہے اے مقام عطا کیتا ہے اللہ اکبر تورات اندر انجیل اندر زبور اندر صحیفہ ابراہیم اندر کتنیاں پہلیاں کتاباں تے پہلے صحیفے نے ہر نبی میرے پیغمبر دی آمد دی بشارت دیندا رہیا ہے ایتھے تک اہل کتاب دیاں کتاباں اندر یہ بات موجود سی کہ عیسائی رب کہندا ہے ساڈی کتاب دستی ہے اس سے مہینے اعلان کرن گے یعنی انہاں نوں اینا انتظار سی اور اینا پتہ سی لوگاں کہ فلاں مہینے اندر اور مکے چ ظاہر آپ کہندا او تواڈے وچوں ہونے نے اللہ دے نبی مکے چوں ہون گے اور پھر او ہجرت کر کے اس شہر وال جان گے جڑا پتھریلا شہر ہے اور کھجوراں والا شہر ہے
اللہ اکبر۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے۔ والد کوئی نہیں سی، فوت ہو گیا سی تے دنا بڑے سن، ذہین بڑے سن تے ماں نو انہاں نال بڑا پیار سی۔ ماں دا اصل ارادہ اے سی کہ میرا جڑا بیٹا ہے نا وہ بڑا ذہین ہے، بڑا فتین نوجوان ہے، تاجر بھی چنگا ہے، میرا پتر کل نو مکے دا سردار بن جائے گا، مکے دا چودھری بنے گا، وڈیرا بن جائے گا مکے دا۔ تے جدوں ماں نو پتہ لگیا میرے بیٹے نے کلمہ پڑھ لیا ہے، میرا پتر مسلمان ہو گیا ہے، تے ماں نے بڑا برا بولیا، بڑا مندہ بولیا۔ اللہ اکبر۔ ماں نے بڑی مخالفت کی تھی۔ جدوں کلمہ پڑھ لیا میرے پیغمبر دا، پھر اے مکے دا تاجر سی، مکے دا امیر بندہ سی، مگر آپ تے بڑیاں آزمائشاں آئیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اور حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ کو رسی چ بن دیتا گیا تے جناب لڑکیاں دے حوالے کر دیتا گیا، وہ انہاں نوں اذیت پہنچان دے، انہاں نوں تکلیف دیا کر دے۔ حضرت مسعود بن حراش رضی اللہ رحمت اللہ تعالی علیہ بیان کر دینے، میں ایک دن دور جہالت دے اندر صفا مروہ دی سائی کردہ پیا سی، میں کی دیکھنا وا ایک بڑا سونا نوجوان ہے، ابردہ نوجوان ہے، او دیاں بازوان وین کر کے گردن دے نال بنے ہویا ہے اور انہوں نے جاندہ جا رہا ہے، پیچھے لوگ روڑا پاندے پہنے، انہوں تانے مار دے پہنے۔ تے میں آکھیں لوگوں ایک کون نوجوان ہے تینے کی کیتا ہے؟ لوگ کہن لگے اس نوجوان دا نام طلحہ بن عبید اللہ ہے۔ اللہ اکبر رضی اللہ تعالیٰ تینا قصور کیے، وہ کہن لگے انہیں نا اللہ اکبر اپنے باپ دادا دا دین چھڑ دیتا ہے، نواں مذہب نواں دین اختیار کر لیا ہے، ایک اندہ لات منات تے عزت حبل کچھ نہیں کر سکتے، جو کردہ کائنات دا رب کردہ ہے، اللہ پوری کائنات دا مالک ہے۔ تے پیچھے ایک عورت جا رہی ہے، بڑے غصے اندر وہ انہوں گالیاں دے رہی ہے، انہوں مندہ بول دی پئیے، انہوں جناب بہت برا بول دی پئیے۔ میں کہہ بی بی کونے؟ کہنے لگے عورت دی ماں ہے، یہ دی ارمان سن میں پتر نو مکے دا سردار بنانا ہے، پر انہیں نبی پاک دا کلمہ پڑھ لے آئے۔ حضرات محترم حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ کوئی 7ویں نمبر تے مسلمان ہوئے سن، کہ اللہ تعالیٰ نے آپ نے رحمتہ فرمائیاں، عقل مند انسان سن، جلدی ایمان لے کے آگے۔ پھر دین دی خاطر انہاں تے بڑیاں تکلیفاں تے بڑیاں پریشانیاں آئیاں، مگر ڈٹ گئے۔ ماں سکیتہ نے مار دیے، فیصلہ با دیا، ماں جڑی پیار کرنے والی محبت کرنے والی لوگ کہنچ آ کے اپنے پتر نو مندہ بولن لگ جائے، اپنے بیٹے نو جناب اللہ اکبر جناب عجیب کیاں باتاں سنان لگ جائے، تے بندے دی کی کیفیت بن جاندی ہے۔ مگر میرے پیغمبر دے صحابہ نو نہ اپنی جائیداد دا کوئی فکر ہے، نہ رشتہ داراں دا کوئی فکر ہے، نہ سکی ماں دے تانیاں دا کوئی ڈر ہے۔ قادے لئی ایک اللہ دی رضا واسطے اللہ اکبر اے تیو لوگ نے جنہاں دے بارے اللہ فرما دے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ اکبر میرے پیغمبر دے صحابہ جنہ کیا ساڑھا رب اللہ ہے، پھر بڑیاں تکلیف آئیاں، پھر بڑیاں ٹینشن آئیاں، اور ڈولے نہیں ہونا امام دا سودا نہ کیتا، ڈٹ گئے اپنے امام تے۔ اللہ اکبر توجہ کرے آجے، غور کرے آجے، سیدنا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ سابقہم دے اندر شامل نے، اولہم دے اندر شامل نے۔ اللہ اکبر نبی پاک دے نال مل کے مدینہ طیبہ دے وال جدو نبی پاک ہجرت کر کے جا رہے سن، رستے دے اندر حضرت طلحہ بن عبید اللہ نے ملاقات ہوئی۔ حضرت طلحہ نے حضرت ابو بکر تے نبی پاک نو کچھ کپڑے بھی دیتے، کچھ چیزاں بھی دیتیاں ذات راہ واسطے، تے فرماتے نے سونے ہو تسی جاؤ مدینے، میں بھی مکے جا کے اپنے حساب و کتاب سیٹ کر کے اپنے معاملات طے کر کے میں بھی مدینے آ جاواں گا۔ حضرت ابو طلحہ بھی مدینے اندر آ گئے،
ہجرت کی تھی اللہ دے رستے دے اندر. اللہ اکبر. میں قربان جاواں اے میرے پیغمبر دو صحابی. ایک دن حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ دا بیٹا حضرت موسیٰ جناب موسیٰ رحمت اللہ تعالی علیہ این کر کے جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے کول گئے نا. جناب امیر معاویہ نے ملاقات ہوئی. حضرت امیر معاویہ فرماتے نے موسیٰ میں تینوں ایک گل نہ سناواں ایک خوشخبری نہ سناواں. فرمایا جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ مینوں ضرور خوشخبری سناؤ. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ پتہ ہے کہ خوشخبری سناندے نے. فرماندے نے میں ایک مجلس دے اندر موجود سا تے اللہ دے نبی فرما رہے سن. فرمایا اے میرا یار طلحہ بن عبید اللہ او میرا عظیم صحابی ہے جنہیں رب نال کیتا وعدہ نبھا دیتا ہے. جنہیں رب نال منی نظر اللہ دی بارگاہ وچ منی نظر انہیں نبھا چھڈیے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے اس موقع تے پھر سیت کریمہ نو تلاوت کیتا. فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا. اللہ اکبر. اچھا گل سمجھن والی ہے. اے صحابی رسول حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دوسرے صحابی دی تعریف بیان کر رہے ہیں. اچھا گل سمجھو صحابہ آپس سے بکھرے نہیں سن بھائی. صحابہ محبت کرتے سن ایک دوسرے نال. رحماء بینہم اے ایویں شیطانگیاں کیتیاں نے لوگاں نے اے ایویں فساد پھلائے نے لوگاں نے. صحابہ دیاں جنگاں تے لڑائیاں تے جھوٹیاں تاریخاں بیان کر کے ایویں لوگاں دے اندر اختلافات پیدا کر دیتے نے. صحابہ دے بارے لوکاں نو بدزن کرن دی کوشش کیتی ہے. نہ سونیو صحابہ سارے عظمت والے سن. صحابہ سارے شان والے سن. ایڈا کوڑے نہ لوگاں دے دلاں اندر صحابہ دا. اے ویکھ لو ہن اے 22 رجب آ رہی ہے 22 رجب پر لوکاں کونڈیاں دا ختم ہی دوانا ہے. حلوے پوڑیاں ونڈے جانے نے تو پوچھا جائے گا کیوں جی. حضرت امام جعفر صادق رحمہ اللہ پیدا ہوئے سن. اللہ دی قسم ہے انہاں دی ولادت دا بھی اس مہینے نال کوئی تعلق نہیں. انہاں دی وفات دا بھی کوئی تعلق نہیں. اے جھوٹ ہے سارا. اصل پتہ ہے کی در پردہ گل کی ہے. اس دن حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دی وفات ہوئی تے روافض جڑے نے انہاں خوشی منائی اس گل دی. حلوہ پوڑیاں ونڈو امیر معاویہ فوت ہو گئے. تے ساڈے بھی کئی مسلمان جڑے نے او ماشاءاللہ ایڈے عقل مند نے بھی او بھی انہاں دے پیچھے لگے نے او بھی منڈدے پھردے ہوندے. ساڈے اہل سنت دے نوجوان بھی انہاں کماں پیچھے لگے ہوندے نے. ساڈیاں بیبییاں بھی حلوہ پوڑیاں ونڈ رہیاں ہوندیاں او صحابہ نال عداوت اور بغض دی وجہ کر کے کردے نے تے تسی بھی لگے ہو نال. سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دے موقع تے لوگ جشن دی تیاری کر دینے. تسی انہاں لوگاں دا حصہ نہ بنیا کرو. امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے رشتے دے اندر اللہ اکبر قریبی رشتہ دار نے خال المؤمنین نے یعنی پوری امت دے ماموں نے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ حضور دی زوجہ محترمہ دے بھائی جان نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ گل لائیے. میں چلو تانوں محبت دی گل سنا کے اگے جاواں. اللہ اکبر. توجہ کرے اجے غور کرے اجے. نبی پاک علیہ السلام دا یار حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. کون امیر معاویہ؟ اللہ اکبر. توجہ کرے اجے. نہ شکوا کر تو معاویہ دا نہ شکوا کر تو معاویہ دا او دا رتبہ خدا نے ودایا ہے. نہ شکوا کر تو معاویہ دا او دا رتبہ خدا نے ودایا ہے. میرے پاک نبی دا صحابی
رب کاتب قرآن بنایا ہے نہ شکوا کر تو معاویہ دا نہ شکوا کر تو معاویہ دا جو لکھدار آئے بغیر رب دی اے شان میں قسمت نڑ لب دی جو لکھدار آئے بغیر رب دی اے شان میں قسمت نڑ لب دی ان دتیاں دعاواں آقا نے نڑے ہاتھی لقب عطایا ہے نہ شکوا کر تو معاویہ دا رب رتبہ اس دا ودایا ہے ماں امت دی ہمشیر جدی بڑی سونی ہے تقدیر جدی او ابو سفیان دا بیٹا ہے او ابو سفیان دا بیٹا ہے جن سونے دا مان ودایا ہے نہ شکوا کر تو معاویہ دا رب رتبہ جس دا ودایا ہے جو کفر تے گردم حاوی آئے اس شیر دا نام معاویہ ہے جو کفر تے گردم حاوی آئے اس شیر دا نام معاویہ ہے بنیا امیر شام سنا جس کفر نو مار گرایا ہے نہ شکوا کر تو معاویہ دا رب رتبہ اس دا ودایا ہے جو فاتح عربو عجم دائے او پھلتے نبوی چمن دائے جو فاتح عربو عجم دائے او پھلتے نبوی چمن دائے پانی وچ بھی لڑدا ہے نال کفر پانی وچ بھی لڑدا او نال کفر سبانی اس دا ذکر سنایا ہے نہ شکوا کر تو معاویہ دا رب رتبہ جس دا ودایا ہے میرے پاک نبی دا صحابی نہ رب کاتب قرآن بنایا ہے اللہ رب العالمین فرماندے نے وما بدلو تبدیلا اے ایسے لوگ نے جنہاں نظرہ منیاں ارادے بنائے وعدے کیتے اپنے وعدے تو پھرے نہیں تبدیلی دیا ہی سوچ دے اندر سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ فرماندے نے میں اللہ دے نبی کو سنے آئے آقا فرماندے نے طلحہ ہوئے جنہیں اللہ دے رستے چ نظر منی پھر اپنی نظر نو پوریاں کیتا رب دے رستے اندر جانو مال لٹان والا میرے پیغمبر دا یار حضرت ابو طلحہ رضی اللہ تعالی توجہ کرے آجے غور کرے آجے جناب ابو طلحہ رضی اللہ تعالی نونو نبی پاک علیہ السلام فیاض آکھیا کر دے سن فیاض یعنی سخی دل انسان فیاض انسان اللہ دے رستے چ ونڈن والا رب دے رستے چ صدقہ خیرات کرن والا فیاض انسان حدیث پاک اندر آندہ ہے آپ نہ تاجر سن اللہ نے باتا مال عطا کیتا سی آپ نے ایک پہاڑ دے کنارے دے قریب اللہ اکبر ایک بہت بڑا پانی والا کنواں خریدیا تے اس خوشی دے اندر اہل مدینہ سارے انہوں بلایا اہل ایمان سارے انہوں بلا کے انہاں دی بڑی پرتکلف دعوت کی تھی اس موقع تے نبی پاک فرماندے نے طلحہ تو تے بڑا فیاض انسان ہے تو بڑا سخی انسان ہے اللہ اکبر رتبے اللہ نے عطا کیتے میرے پیغمبر نے آپ نو فیاض آکھیا یعنی اللہ دے
رستے اندر آپ بڑی سخاوت کریا کرتے سن سانو تے اللہ تعالی خوشیاں وقا دے وے تے اسی کہنے سوچی پینے اونوں نہیں بلانا چاہیے اے ساڈے شریک نے انہاں نوں نہیں بلانا چاہیے خالہ نوں بھی نہیں بلانا پھپھو نوں بھی نہیں بلانا ماموں نوں بھی نہیں بلانا فلاں چاچو نوں بھی نہیں بلانا اللہ اکبر حضرت طلحہ رضی اللہ عنہ اللہ تعالی نے کنواں عطا کیتا آپ نے مدینے دے سارے اہل ایمان نوں بلا لیا اللہ اکبر دعوت بڑی پرتکلف دعوت کھلائی اور نبی پاک ایڈے خوش ہوئے آقا فرماتے نے طلحہ تو فیاض انسان ہے فیاض آپ دی جود و سگا دے کئی ایک واقعات نے اللہ اکبر ایک دن نا آپ دی زوجہ محترمہ بیان کر دیا نے اینج میں وکھیا حضرت ابو طلحہ رضی اللہ عنہ بڑی افسوسناک اور بڑے جناب پریشان بیٹھے ہوئے نے تے میں پوچھیا جناب کی ہویا اے میرے سر دے تاج کا دی پریشانی ہے اگر میرے کولوں کوئی غلطی ہو گئی ہے کوئی خطا ہو گئی ہے تے مینوں معاف کر چھڈو مینوں دسو نا میں تنوں راضی کر لینی ہاں میں خوش کر لینی ہاں حضرت طلحہ رضی اللہ عنہ فرماندے نے فرمایا نہیں تو تے بڑی اچھی عورت ہے بڑی نیک عورت ہے تیرے تو کوئی غلطی نہیں ہوئی ابو طلحہ حضرت طلحہ کیوں پھر پریشان جے فرمایا اللہ تعالی نے مینوں اج مال عطا کیتا ہے اج میرے کول بڑا مال ہے آپ دا تجارتی قافلہ لوٹیا سی تے کافی ساری آمدن لے کے آیا فرماتے نے میں سوچی پہ اتنا مال جمع ہو گیا میں اس مال دا کی کراں اس مال دا میں کی کراں تے میں کیڑے پاسے نوں لاواں تے بیوی بڑی نیک عورت ہے کہن لگی کیوں پریشان ہو اپنے اہل خانہ نوں بلاؤ اپنے قبیلے والیاں نوں بلاؤ رشتہ داراں نوں بلاؤ انہاں وچ خرچ کر چھڈو آندے نے لے تو تے میری ٹینشن ہی دور کر چھڈیے بلایا اپنے قبیلے والیاں نوں بلایا اپنے رشتہ داراں نوں جنہاں نوں آپاں شریک کہنے ہاں جنہاں نال آنا جانا آپاں گوارا نہیں کردے انہاں نوں بلا لیا جناب طلحہ نے تے مال رج کے خرچ کیتا تے بیوی کہن لگی میں پوچھیا خزانچی کولوں کتنا کمال اج خرچ کیتا ہے کہندے نے جی میرے حساب نال موٹا موٹا حساب لائیے تے کوئی 4 لاکھ تے خرچ ہو گیا ہے 4 لاکھ روپیہ اس دور اندر 4 لاکھ روپیہ اللہ دے رستے اندر دے دیتا گیا ہے اتنے فیاض انسان سن حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ اللہ نے نہ نوازیا سی توجہ کریا جے غور کریا جے 4 لاکھ روپیہ صدقہ کر دیتا ایک دن آپ نے اپنی کچھ زمین حضرت عثمان رضی اللہ عنہ فروخت کی تھی تقریباً کوئی جناب 7 لاکھ دی زمین ویچی تے شام نو جدوں پیسے لبے نا اللہ اکبر تے ساری رات ستے ہی نا ساری رات جاگتے ہیں گزار دیتی پوچھن والے پوچھیا جناب طلحہ سوندے کیوں نہیں فرماندے نے جس حالت وچ موت آ گئی تے اللہ نو کی دساں گا اینا مال میرے کول جمع سی تے میں رب دے راہ وچ صدقہ ہی کوئی نہیں دیتا اللہ اکبر 7 لاکھ روپیہ میرے کول صبح دن چڑھیا ہے اگلے دن دا سورج جے غروب نہیں ہویا تے 7 لاکھ روپیہ اللہ دے رستے وچ دے دیتا ہے صدقہ کر دیتا ہے رب دے راہ وچ بانڈ دیتا ہے اللہ اکبر سانو تے اج کہہ دیتا جائے والنا مدرسے دے نال تعاون کرنا ہے بھائی جان مسجد دے نال تعاون کرنا ہے اس چیز دی ضرورت اسی سوچی پہ جانے ہاں تے اسی سوچ کے ٹینشن چا جانے ہاں تے پھر بعد جا کے گلاں وی کرنے ہاں لو جی اج وی چندہ مانگ لیا کل وی چندہ مانگ لیا اینو وی دی ضرورت میں کدے کام آواں اوئے میرے محترم بھائیو سخی دل بن جاؤ فراخ دل بن جاؤ فیاض دل بن جاؤ اگر تسی سخی دل بن جاؤ گے اگر تسی اللہ دے رستے اندر خرچ کرنے والے بن جاؤ گے اللہ تعالیٰ تنوں اور بھی عطا کرے گا اللہ فرماتے ہیں لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ اکبر 7 لاکھ روپیہ رب دے رستے چ خرچ کردے سن پھر بھی اللہ تعالیٰ انہاں نوں کمیاں نہیں سیان دیندا 4 لاکھ روپیہ رب دے راہ چ خرچ کردے سن پھر بھی انہاں نوں اللہ تنگی نہیں سیان دیندا ساڈے دل تنگ ہو گئے نے اینے ایتھے لا دتے تے پھاڈا کی بنے گا او کی ہوئے گا میرے بھائی سخی دل ہو جا اللہ تعالیٰ تینوں ٹینشن نہیں آن دین گے اللہ فرماتے نے جڑے لوگ میری نعمتاں تے شکریہ ادا کردے نے میں انہاں نوں ہور عطا کرنا وا مزید دے دیا کرنا وا تے جڑے نہ شکریہ کردے نے دل تنگ کر لیندے نے اللہ اکبر میں انہاں نوں پھر تنگ کر دیا کرنا حضرات محترم توجہ کریا جے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی فیاض انسان سن انہاں دے کئی القابات نے حضرت آپ نو
طلحہ الفیاض بھی کیا جاندہ، آپ نو طلحہ الخیر بھی کیا جاندہ، آپ نو طلحہ الجواد بھی کیا جاندہ، آپ نو صاحب احد بھی کیا جاندہ، آپ نو زندہ شہید بھی کیا جاندہ۔ اے نبی پاک نے لقب دیتے سن آپ نو۔ دوسرے لقب تے غور کرے آجے، آقا علیہ السلام فرماندے نے طلحہ تے خیر ہی خیر ہے، طلحہ خیر ہے، اللہ اکبر، طلحہ الخیر، یعنی خیر دا کی معنی ہر کسی نال نیکی کرنے والا، ہر کسی نال بھلائی کرنے والا، یعنی طلحہ تو جنوں لبیے خیر ہی لبیے، کسی نوں شر نہیں لبیا۔ اللہ اکبر، خیر والے بندے بن جو بھائیو، خیر والے، رب دی راہ دے اندر خرچ کرنے والے، غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں دے کام آن والے۔ حضرت طلحہ دے خیر والے انسان سن۔ مدینے دے اندر ویکھدے رہندے، کسے دی بیٹی جوان ہے، اون دے گھر جاندے، بھائی تو اپنی بیٹی دا نکاح کیوں نہیں کردا؟ وہ کہندا یار میرے کول سکت نہیں، اجے میرے کول نے پیسے نہیں، میں نکاح کرنا تے کتھوں اپنی بیٹی نوں تحفے دینے نے؟ تے حضرت طلحہ کہندے نے خرچہ میرے ذمہ، تو بیٹی دا نکاح کر لے، تیرا پتر جوان تو نکاح کیوں نہیں کردا؟ اللہ میرے کو خرچہ کوئی نہیں، خرچہ میرے ذمہ، تو پتر دا نکاح کر لے۔ بھائی تینوں کی پریشانی ہے؟ میں مقروض ہو گیا ماں۔ کہندا کوئی گل نہیں، میں تیرا قرضہ سنبھال لینا ماں۔ اتنے جناب خیر والے انسان۔ ایک بندہ آپ دے کول آیا، انہیں کہا جی میں بڑا پریشان ہاں تے مینوں 3 لاکھ روپے دی ضرورت ہے، بڑی ٹینشن اندر ہاں، قرضہ تے بڑا تنگ ہو گیا، پریشان ہو گیا ماں۔ جناب طلحہ مینوں کسے دسیا تسی بڑے خیر والے بندے ہو، لہذا میں نے نیکی کیتی جائے۔ قدرتی آپ دے کول نہ ادو پیسے کوئی نہیں سن، یار میرے کول 3 لاکھ روپیہ تے کوئی نہیں، ہاں گل سن میرا فلاں جگہ ایک پلاٹ جا لے پلاٹ ہے، انہیں کہا جی میں زمین دا کی کرنا پلاٹ دا، میں تو پریشان ہاں، میں نے پیسے چاہیے دینے۔ وہ واپس جان لگا پریشان ہو کے، حضرت طلحہ فرماتے نے رک جا ویر رک جا، آپ نے وہ پلاٹ بیچیا۔ اللہ اکبر، حضرات محترم 3 لاکھ روپیہ فوراً اس بندے نوں دیتا، لے جا اللہ دی رضا واسطے، تے قرض سمجھ کے نہیں لے کے جانا، اے اپنے واسطے تحفہ لے کے جانا ہے۔ طلحہ تینوں تحفہ دیندا ہے، طلحہ رب دے رضا واسطے تینوں دیندا ہے۔ اتنے خیر خواہ انسان حضرت طلحہ رضی اللہ تعالی اللہ تعالیٰ نے ایڈی خیر خائن نوازیا سی جناب طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، اور انہیں مہمان نواز نبی پاک علیہ السلام کو 3 بندے مہمان آئے، دوروں چل کے آئے سن دین سکھن واسطے، اور چند دن رہ کے انہاں کیا سی تو دین سکھنا ہے۔ آقا فرماتے نے کون ہے جڑا انہاں مہماناں دی مہمان نوازی کرے؟ حضرت طلحہ فرماتے اللہ دے نبی میں حاضر ہاں، میں مہمان نوازیاں کراں گا۔ اور 3 دن دے مہمان نے، کئی دنوں دے مہمان نے جناب طلحہ دے کہالے ٹھہرے۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ فرماتے جناب وہ مہمان کہندے نے جنی خدمت ساڈی پہلے دن کیتی گئی سی اونی خدمت ساڈی آخری دن میں کیتی گئی سی، یعنی روزانہ دی روٹین نال ساڈے نال صحابہ اکرام تکلفات ہی تا پیندے ہی نہیں سن، جو اسی تکلفات پہ جانے ہیں، ڈیو بھی لے آؤ، کوک بھی پینی کسے نہیں ہوندی، 6-7 بوتلاں رکھی ہوندی ہاں جی، تے 7 قسم دے کھانے بان کے سامنے تکلفات، پھر آندے نے یار روزانہ مہمان بڑی طاقت نہ 7 قسم دے پکاؤ، جو میسر ہے وہ رکھ دو مہمان دے سامنے۔ تکلفات نے سانو خراب کیتا ہے، تکلفات دی وجہ کر کے اسی پریشان، تکلفات پوو ہی نہ۔ جنی خدمت پہلے دن کیتی گئی اونی خدمت جننے دن رہے ترتیب نال انہاں دی ہوندی رہی۔ اللہ اکبر، حضرت طلحہ رضی اللہ عنہ ایڈے خیر والے انسان سن، تے یہی نہیں کہ لوکاں نوں وکھان واسطے باہر ہی خیر والے سن، گھر والیاں نے بھی بڑے خیر والے سن۔ آپ دی زوجہ محترمہ سیدہ ابان رضی اللہ تعالی عنہا بڑی نیک خاتون ہے، انہاں دے جناب انہاں دے خاوند فوت ہو گئے، تے سید انہاں نوں جناب بڑے بڑے سرداراں بڑے بڑے جناب امیر ترین لوگاں نے نکاح دے پیغام بھیجے، تے انہاں نے انکار کر دیتا، تے حضرت طلحہ رضی اللہ عنہ دا پیغام لبیا، انہاں فوراً ہاں کر دیتی، نکاح کر لیا۔ لوگاں نے پیغام بھیجیا جناب ابان گل کیے ایڈے ایڈے چودھریاں پیغام گلائے، تسی کسی نے حامی نہیں پری، تے طلحہ نال نکاح کیوں کر لیا ہے؟ ہن سنیا جے میرے مسلمان بھائیو، آج کل جناب جنہ میڈیا پھوڑ لو، فیس بک پھوڑ لو، ٹک ٹاک پھوڑ لو، دیگر چیزاں اوتھے جنیاں سٹوریاں لبن نا بیویاں دے شکوے کر دے بندے لبدے،
اے بڑی سر درد ہوندیاں نے، فلاں ہوندیاں نے، ٹینشن دیندیاں نے، یہ وہ. کدی اپنے آپ تے بھی غور کریا کرو بھی اسی کی کر رہے ہیں. ساڈا بھی کردار مزاج رویہ انج دا ہے وے کہ ساڈی تعریف کرے ساڈی بیوی. انہاں نوں کوسی جانے ہر معاملے تے آپ ہی تبدیلی لیاندے ہی نہیں. اے ویکھیا جے شوہر دے اندر کیسیاں خوبیاں نے تے اے جڑیاں خوبیاں بیوی نے بیان کیتیاں نے تہاڈے چا جان تے تہاڈیاں بیویاں وی تہاڈا شکر ادا کرن گی. گل سنیا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ بیان کردیاں نے کہ میں طلحہ نال ایویں نکاح نہیں کیتا، میں اون دی قریبی رشتہ دار سی تے مینوں اون دیاں خوبیاں دے بارے پتہ سی. انہاں دیاں بیویاں دے ذریعے کی خوبیاں نے، انہاں نے 6 خوبیاں بیان کیتیاں. فرماندیاں نے انہاں دی پہلی خوبی او جدوں باہروں گھر آندے نے تے مسکراندے ہوئے حشاش چہرے نال آندے نے، بشاش چہرے نال آندے نے. اللہ اکبر مسکراندے ہوئے گھر تشریف لے آندے، ہسدے کھلکھلاندے ہوئے تشریف لے کر کے آندے. تے اسی ماشاءاللہ جدوں گھر جانا ہے اودوں 12:30 بجے ہونے نے تے غصے نال لال پی لیا ہونا ہے. اللہ اکبر جاندے ہو کوئی نہ کوئی نقص ہی کڈ کے وکھا دینا ہے. انج تے نہیں نہ شکریہ ادا ہوندا. اللہ اکبر گھر جاندے مسکراندے ہسدے کھلے چہرے نال جاندے تے جدوں گھروں باہر جاندے فرمایا اودوں وی ہسدے کھلے چہرے نال مسکراندے ہوئے جایا کردے. حضرت طلحہ رضی اللہ عنہ دی زوجہ بیان کردیاں نے، اہلیہ بیان کردیاں نے. تے نمبر 3 اللہ اکبر حضرت طلحہ اپنی بیوی دے منگن تے سوال کرن تے دل تنگ نہیں سی کردے، بلکہ اللہ اکبر جنہ اللہ نے عطا کیتا فراخ دلی نال عطا کردے، فراخ دلی نال اپنی بیوی نو اخراجات دیندے، تنگ نہ کردے. گن گن کے 10 روپیے 20 روپیے 100 روپیہ 1000 روپیہ گن گن کے گل گل دا حساب نہیں. فیاض انسان سن، سخی دل انسان سن، اپنے بیوی بچیاں تے خرچ کریا کردے سن. اور یاد رکھو بھائیو، 11 نال 10 ہزار دیاں کڑائیاں کھا لیندے ہو تے گھر دی واری پھر پورا کرن لگ جاندے ہو تے مسائل تے بڑھنے نے. پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 1 دینار ہوئے جڑا تسی اللہ دے رستے چ جہاد تے خرچ کیتا ہے، مجاہدین تے خرچ کیتا ہے. 1 دینار ہوئے جڑا تسی یتیماں مسکیناں تے خرچ کیتا. کئی گلاں آپ نے فرمایا 1 دینار ہوئے جڑا تسی بیوی بچیاں تے خرچ کیتا ہے. سب تو افضل صدقہ ہوئے جڑا تسی بیوی بچیاں تے خرچ کیتا ہے. جڑا بندہ نیت بناندا ہے کہ میں صدقہ کر رہا اپنی بیوی تے اپنے بچیاں تے، اس تو افضل صدقہ ہی کوئی نہیں. اپنی بیوی بچیاں تے اللہ نے عطا کیتا خرچ کریا کرو. ہاں ماواں بہناں نوں وی چاہیے کہ اپنے خاوند دی آمدن نوں ویکھن، فضول اخراجات اور اپنے شوہر دا مال ضائع نہ کرن. مگر سانوں بھی چاہیے کہ اسی تھوڑے فیاض دل ہوئیے، سخی دل ہوئیے. جنہ بندہ تنگ دل ہوندا ہے نا اللہ انہاں ہی بندے نوں تنگ کر دیندا. حضرت طلحہ رضی اللہ عنہ دی تیسری خوبی زوجہ نے بیان کی تھی. فرمایا جدوں انہاں کول سوال کیتا جائے پھر او فراخ دلی نال عطا کر دینے. تے چوتھی خوبی اے وے اللہ اکبر نام منگیے سوال دا انتظار نہیں کردے، پہلے ہی دے دیندے نے. ضروری نہیں ہے کہ بیوی تواڈے کول منگے، ضروری نہیں ہے کہ بیوی تواڈے کول سوال کرے. اللہ اکبر بعد دفعہ نوں ضرورت ہوندی ہے مگر او گھبراہٹ ہوندی ہے، پریشان ہوندی ہے. اللہ اکبر کدی کدی آپے خوشی نال اللہ اکبر دی دل جوئی واسطے کوئی جناب انہوں پوکٹ خرچ دیا کر، جیب خرچ دیا کر. چال میری اہلیہ اے 1000 روپیہ تو اپنے تلا لیں، اے 500 روپیہ تو کول رکھ لیں. اللہ اکبر او دے والدین بھی نے، او دے بہن پائی بھی نے، او دیاں ضرورتاں بھی نے. سیدنا طلحہ رضی اللہ عنہ دی زوجہ محترمہ بیان کر دیاں نے. نمبر 5 انہاں دی خوبی ہے وے اللہ اکبر انہاں دی خدمت کریے جو بدلے چ شکریہ ادا کر دینے. کھانا پکا کے دئیے جو شکریہ ادا کر دینے، کپڑے دھو کے دئیے شکریہ ادا کر دینے. تیری ذمہ داری نہیں ہے، اے تیرے کام کوئی ٹھیک ہے، تہاڈی خدمت ہوندی ذمہ داری. 2 جملے جے بول ہی لو تے کی تواڈے تے قرضہ چڑھ جائے گا. ساڈے بڑا عجیب ساڈا ماحول ہے. وہ بیگم 3 گھنٹے پکا بنا کے لا کے روٹی پکا کے دے گی نا تو ہن چاہندی ہے بھی 2 جملے بولے میرے واسطے بھی اچھا کھانا پکایا. تو پوچھ بھی لوے تے اسی کہنے لے میں پہلی باری کھادا ہے، مینوں نہیں پتا تو کنج دا پکانی. تانے نقص انج نہیں گھر آباد ہوندے.
سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تندی زوجہ بیان کر دیا نے میں کوئی کام کرنا کوئی خدمت کرنی ہونا شکریہ ادا کرنا اللہ تینوں جزا دے اللہ تیری خیر کرے اللہ تیرے تے مہربانیاں کرے اللہ تیری مغفرت کرے دعاواں دینیاں شکریہ ادا کرنا اللہ اکبر حضرات محترم تے چھٹی صفت بیان کی تھی اگر میرے کو کوئی غلطی ہو جائے کہ حضرت طلحہ معاف کر دیندے نے درگزر کر جاندے نے مار دے نہیں مندہ نہیں بول دے اے خوبیاں نے حضرت طلحہ اندر لہذا طلحہ نو میں تاں جناب اللہ اکبر منتخب کیتا ہے تاں انہاں نکاح کیتا ہے حضرت طلحہ رضی اللہ تعالی خیر والے باہر والے نالی نہیں گھر والے نال بھی خیر والے صحابہ دی سیرت تو پیغام لیا کرو گلاں نوٹ کریا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی خیر والے سن حضرات محترم توجہ کریا جے حضرت طلحہ رضی اللہ عنہ ایک لقب بھی ہے صاحب الاحد احد دا سپاہی احد دا ہیرو احد دا جنگجو حضرت ابو بکر رضی اللہ تعالی فرمایا کرتے سن لوگوں احد دی جنگ دا ہیرو ہے تے طلحہ بن عبید اللہ ہے احد دی جنگ دا نواب ہے طلحہ بن عبید اللہ ہے فرمایا لوگاں نے جناب ابو بکروں دی وجہ کی ہے فرمایا جدوں دے میدان اندر بھگدڑ مچ گئی جدوں 50 صحابہ جنہاں نوں نبی پاک نے کٹیلے تے کھڑا کیتا سی او جناب اتر آئے ہو دے تو پیچھوں خالد بن ولید جے مسلمان نہیں سی ہوئے انہاں حملہ کر دیتا اور نبی پاک علیہ السلام زخمی ہو گئے اللہ اکبر تے کئی مسلمان شہید ہو گئے تے نبی پاک علیہ السلام کلے رہ گئے مسلمان لوگ منتشر ہو رہے سن کہ حضرت طلحہ نبی پاک دے نال کھڑے ہوئے سن حضور کہندے سن کوئی ہے میری حفاظت واسطے حضرت طلحہ سب تو اگے ہوندے اللہ دے نبی میں موجود ہاں میں حاضر ہاں اللہ دے نبی حکم کرو نا آرڈر کرو نا تے انج کافراں ویکھیا اللہ دے نبی کلے کلے نے انہاں حملہ کرن دی کوشش کیتی کیونکہ مشرکین دا ارادہ سی نبی پاک نو شہید کرن دا ہر بندہ انہاں دے خواہش رکھدا سی اللہ اکبر قریب آن لگ پے حضرت طلحہ فرماندے نے میں نبی پاک کول تے 11 یا 12 ساری صحابہ نبی پاک دے نال سن کہ اللہ دے نبی فرماندے نے کون ہے جڑا میری حفاظت واسطے نال لڑے اگے جا کے حضرت طلحہ نے کہنا اللہ دے نبی میں لڑنا فرمایا طلحہ تو میرے نال کھڑا ہو ایک انصاری صحابی اگے ودا اللہ دے نبی میں جانا جا تو اللہ دے رستے اندر او لڑدا انہاں دے اندر نکل جاندا اور ماردا اور جناب انہاں دے نال لڑائی کردا لڑدا لڑدا شہید ہو جاندا ایک گیا دو گئے تین گئے حضرات محترم سارے انصاری صحابی شہید ہو گئے اس موقع تے حضرت طلحہ نبی پاک دے کول آقا فرماندے نے کون ہے میری حفاظت واسطے حضرت طلحہ فرماندے نے فدا کا بھی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی میں حاضر ہاں فیصلہ بادیا اے میرے پیغمبر دیو عظیم صحابہ نے آج کئی بے ایمان انج نے جڑے ان صحابہ دے ایمان تے شک کر دے نے ان صحابہ دے بارے مندہ بول دے نے ان صحابہ دے بارے تبربادی کر دے نے حیا کریا کر نبی پاک دے یاران دا انہوں جام دی پرواہ نہیں نبی سلطان دی بڑی پرواہ سی اللہ اکبر اللہ دے نبی میں فرمایا طلحہ لاڑے نہ دے نال اللہ اکبر حضور دی ٹال بنے ہوئے نے اور کافرن لڑ دے پہنے مقابلہ کر دے پہنے اللہ اکبر تلوار لگی تے آپ دی ہاتھ دی انگلیاں کٹیاں گئیاں لڑدیاں نبی پاک دے کول اللہ اکبر آخر کار نبی پاک دے دفاع دے اندر اللہ اکبر انہوں نے اپنے جناب ایک سائیڈ اگے کر لئی لوگ تیر مار دینے تلوارہ مار دینے آپ دے جسم تے لگ رہنے نے دے آپ دے جسم تے لگ رہی تلوارہ آپ دے جسم تے جناب اللہ اکبر لگ رہنے انہوں دے تیر حضرات محترم قربانی دے رہنے نبی پاک علیہ السلام دی محبت دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو پتھر لگیا تے میرے پیغمبر دے دندان مبارک بھی شہید ہوئے اور نبی پاک علیہ السلام دا چہرہ زخمی ہو گیا آپ دے سر تے جڑا خول پہنے اسی او دیاں جناب کڑیاں نبی پاک دے وجود دے اندر رخسار دے اندر چوب جاندیاں نے حضرت طلحہ رضی اللہ تعالی اتنا نبی پاک دا دفاع کیتا ہے اس موقع تے اللہ اکبر حضرت ابو بکر فرماتے نے اللہ دے نبی انج ٹیلے تے چڑھ گئے تے حضرت طلحہ اتنا خون بہ گیا جسم وچوں کہ بے ہوش ہو کے گڑے چ ڈگ پے اسی جلدی نال نبی پاک کول پہنچے ہاں تے اللہ اکبر دسیا
اللہ دے نبی کڑی خیر ہے تے فرمایا ابو بکر میں ٹھیک ہاں میرے طلحہ دا پتہ کرو نا میری حفاظت کردہ گر گیا ہے حضرت ابو بکر فرماتے نے حضرت طلحہ گرے پیسن تے بڑا خون نچڑیا پیاسی تے میں جناب طلحہ دے بدن تے جناب زخمانو شمار کیتا 70 یا 80 زخم نے دیاں تلواران دے لگے پیسن پورا جسمی زخمی ہویا پیاسی جناب طلحہ دا نبی پاک دی حفاظت دی اندر جدوں سے چاہے نہ طلحہ کی حال ہے آدھے نے میرا چھڑو دسو سن نبی دا کی حال ہے اللہ دے نبی دا کی حال ہے میرے آقا دے میرے مرشد دا کی حال ہے اللہ اکبر ایسے جانسار صحابہ میرے پیغمبر دے وہ شگردی جنہاں نے پیارے دکھی تھی عمر ساری اندر نظارے دے بیتی نبی دیاں نظارے دے بیتی دوارے دے بیتی میرے سونے آقا دے اشارے دے بیتی نبی دیاں فوجا کٹاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی نبی دے صحابہ نو جو مندہ بلاسی خدا دی قسم او جہنم نو جاسی میرے پیغمبر دے صحابہ جانسار صحابہ وفادار اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون اے سپاہی رب دے سپاہی فوجی رب دے فوجی حضرات محترم ایڈات زخمی ہو گیا کہ آپ دات پورا شال ہو گیا سی ساری زندگی باپ دے اندر وہ ہاتھ کاٹی کام دیا کردہ سی اللہ کو اکبر تے نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ میرے یار طلحہ نے اپنے تے جنت نو واجب کر لیا ہے طلحہ صاحب اللہ دے طلحہ احد دا ہیروئے اللہ کو اکبر تے ابو بکر فرماتے سن احد دی جنگ دا اللہ کو اکبر سیرہ تے ابو طلحہ بن عبید اللہ دے سیری جاندہ ہے کہ حضرت ابو طلحہ نے نبی پاک دی حفاظت کیتی ہے انہاں دی حفاظت ضبط زیادہ ضروری سی اللہ کو اکبر توجہ کرے آجے جناب طلحہ رضی اللہ تعالیٰ ایٹے فضائل اور انہیں مناقب ہونے باوجود جناب ابو طلحہ تے اندر ایڈی آجی سی ایڈی انکساری پائی جاندی سی توجہ کرے آجے مسلمان بھائیو ایڈی آجی والے انسان حضرت طلحہ رضی اللہ تعالیٰ میرے مسلمان بھائیو توجہ کرے آجے جناب ابو طلحہ آپ دی بیوی بیان کر دیئے ایڈی آجی والے سن ایک دن جناب ابو طلحہ نے 1 لاکھ روپیہ اللہ تے رستے چے خرچ کیتا کہ اس سے دن نماز تو لیٹ ہو گئے لیٹ کا تو ہوئے نے ایندے نے جڑا لباس پہنے آسی انہوں جناب ہوندے بٹن ٹوٹے سان سے مینوں ہوندے تے گانڈے لانے پہ گئے لاکھ روپیہ اللہ دے رستے خرچ کیتا ہے لاکھ روپیہ اللہ دے رستے خرچ کیتا ہے تے جڑا کڑتا پہنے ہوندے بٹن کوئی نہیں وہ دیتے میں گانڈے لاندی رہی تے نماز تو لیٹ ہو گئے اتنی آجی والے ایڈی سادگی والے انسان سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر ایڈا اللہ تو ڈریا کر دے سن ایڈی اپنی نیکی تے عمل دا فکر کریا کر دے ایک دن لوگوں نے نماز پڑھائی نا نماز پڑھان تو بعد رون جیاڑا چہرہ پڑھا کہنے لگے یار میں تنوں پوچھنا بھول گیا اسی جنہیں میرے پیچھے نماز پڑھیے میری امامت تے راضی بھی ہو کہ کوئی نہ کوئی اعتراض تے نہیں توانوں ہونا کیا جناب طلحہ تسی نبی پاک دے صحابی ہو تو آڈے تے کی اعتراض ہو سکتا ساڑی تے سعادت ہے خوش بختی ہے تو آڈے پیچھے نماز پڑھنا فرماندے نے نہیں میں نے نبی پاک دی حدیث یاد ہے آقا فرماندے نے جڑے امام تے اندے مقتدی راضی نہ ہون او نماز پھر بھی انہوں نے پڑھائے او دی نماز کنا توتے نہیں جائے گا او دی نماز اللہ قبول نہیں کرنگے جدے مقتدی اس امام تے راضی نہ تے میں نو ڈر لگیا نماز خیال میں تو پوچھیا ہی نہیں راضی ہے ہو میرے تے تو سانو میرے تے کوئی اعتراض تے نہیں یہ اعتراض ہے تے میں نہیں تانو نماز پڑھاؤں ایڈا فکر اللہ اکبر حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ ایڈے جلیل القدر صحابی اور اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے اور آج جین کساری والے صحابی توجہ کرے آجے آخری باتا ایک دن نبی پاک علیہ السلام فرماتے ہیں لوگوں جن نے اللہ دی زمین تے چلدا پھردا زندہ شہید ویکھنا ہے
او میرے طلحہ بن عبید اللہ نو ویکھ لے زندہ شہید کیونکہ احد دے میدان دے اندر ایڈے زخم لگے سن آپ تے کہ اللہ نے آپ نو بچا لیا فرمایا زندہ شہید ہے میرا یار زندہ شہید پھر اللہ اکبر اللہ تعالی نے شہادت کی موت بھی آپ نو عطا کی تھی جدوں جناب عثمان رضی اللہ تعالی عنہ شہید کر دیتا گیا مدینہ طیبہ دے اندر جنہ بلوائیاں تے باغیاں نے شہید کیتا حضرت عثمان شہید کر دیتے گئے تے مدینے والے لوگ بڑے پریشان ہو گئے ادھر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دی لوگاں نے بیعت کر لئی بیعت کرنے والیاں دے اندر وہ جو بلوائی بھی شامل ہو گئے وہ جڑے باغی لوگ سن انہاں بھی بیعت کر لئی انہاں کہا جی تسی خلیفہ بن جاؤ اسی یہ فتنہ ختم کر دینے ہاں تو جناب علی رضی اللہ تعالی نے فرمایا جناب سوچیا فتنہ اس طرح ختم ہوئے گا چلو اس فتنے کو دبا دیتا جائے گا انہوں نے بھی انہوں دی گل نو قبول کر لیا کہ حضرت طلحہ بن عبید اللہ حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی جناب علی رضی اللہ تندے کول گئے جناب علی انہاں صفاں دے اندر وہ لوگ بھی موجود نے جنہ جناب عثمان نو شہید کیتا ہے انہوں ماریا جائے سزا دیتی جائے فرمایا لوگوں وہ ہزاراں دی تعداد دے اندر لوگ سن تے ہن انہیں جتائیوں نہیں کیتا جا سکدا کنا کنا شہید کیتا ہے لہذا سانوں مینوں تھوڑا ٹائم دے دیتا جائے باپ دے اندر حالات بہتر ہون گے حکومت ذرا مستحکم ہوئے گی آپاں بدلہ لے لواں گے حضرت طلحہ اور حضرت جناب زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ جناب مکہ تشریف لے گئے امی عائشہ رضی اللہ تعالی عنہ مکے اندر حج دے سلسلے وچ موجود سن جا کے ماں جی نو آکھیا ماں جی مدینے اندر لوگ بڑے پریشان نے تے بلوائیاں نے مدینے تے قبضہ کیتا ہویا ہے جناب عثمان شہید کر دیتے گئے نے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر تے ادھر انہاں بلوائیاں جناب علی رضی اللہ تعالی دی بیعت بھی کر لئیے تے حضرت علی انہاں بلوائیاں دے گھیرے وچ آئے ہوئے نے اللہ اکبر تے اسی بڑے پریشان ہاں انہاں ظالماں جناب عثمان نو ہی شہید کیتا ہے کتے جناب علی نو ہی نہ شہید کر دین دھوکے اندر فراڈ اندر تے اما عائشہ فرماندیاں نے چلو اپاں نکلنے ہاں اللہ اکبر تے اپاں انہاں دے نال کسے محفوظ علاقے وچ جا کے بلا کے گل بات کرنے ہاں حضرات محترم اے تو قافلہ نکلیا حضرت علی رضی اللہ عنہ جناب جھوٹی خبر پہنچائی گئی کہ امی عائشہ اور دیگر صحابہ تواڈے نال جنگ دے ارادے نال نکل آئے نے انہاں نے بھی دو قافلہ روانہ کیتا اللہ اکبر رستے دے اندر ایک مقام تے ملاقات ہو گئی اما عائشہ رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ دے درمیان گلاں بتائیاں ماں جی فرماتی ہیں جناب علی جی عثمان نو ایڈی بے دردی نال شہید کیتا گیا ہے انہاں دے قاتلین نو مارنا چاہیے امی جی میں ماراں گا میں بدلہ دواں گا اجے حکومت مستحکم نہیں ہے بندیاں دی شناخت نہیں پی ہوندی تھوڑا ٹائم دے دیتا جائے گلاں طے ہو رہیاں سن صلح ہو رہی سی اللہ اکبر جڑے منافقین سن ابن سبا دے جڑے جناب پیدا کار سن وہ کچھ ادھر بھی رل گئے کچھ ادھر بھی رل گئے انہوں نے سازش بنائی یہ تے صلح ہو جائے گی تے ساری پلاننگ جاندی رہے گی اللہ اکبر انہوں نے رات نو جناب جدوں صلح طے ہو گئی سی گلاں باتاں طے ہو گئیاں سن لڑائی نہیں کیتی جائے گی انہاں رات نو جناب امی عائشہ دے قافلے تے حملہ کر دیتا انہاں لڑائی دا آغاز کر دیتا یا ادھروں ہو کے امی عائشہ دی طرفوں ہو کے ادھر دے بندیاں نے انہاں تے حملہ کرتا اپنے بندیاں تے صبح پتہ لگیا جی بدہتی ہوئی ہے انہوں نے بھی لڑنا شروع کر دیتا ایک جنگ ہو گئی امی عائشہ رضی اللہ عنہ جے سواری تے سوار سن وہ دیاں لتاں تک کٹ دیتیاں گئیاں انہیں ایڈا فتنہ پھیلایا اللہ اکبر انج کر کے جناب زبیر رضی اللہ تعالی تے حضرت طلحہ بن عبید اللہ بھی میدان دے اندر نے اللہ اکبر لڑائی تو لوکاں نو روک دے پے نے منع کر دے پے نے ساڈی لڑائی بندی نہیں ساڈا آپس دے اندر انج دا اختلاف بندا نے ایک مطالبہ ہے انہوں بے کے حل کرنا چاہیے اینی دیر نو اللہ اکبر ایک تیر آیا کنے چلایا ایدی کوئی صحیح طرح خبر نہیں لبی وہ تیر لگیا جناب طلحہ بن عبید اللہ دی ایڑی دی اندر آپ دے پیر تے لگیا اینا خون بیانا اینا خون بیا کہ حضرت طلحہ بن عبید اللہ شہید ہو گئے رضی اللہ تعالی اس اسنا دے اندر اینا نو شہید کرنے والے وہ باغی لوگ سن وہ شرارتی لوگ سن ابن سبا
دی پیداوار لوگ سن جنہاں نے اختلاف بنائے جنہاں نے حضرت علی تے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ آپس دے اندر لڑایا مگر ایتھے ایک گل سن لو میرے مسلمان بھائیو انہاں گلاں نوں سن کے اے نہ کیا کرو صحابہ لڑے آپس اندر یا انہاں دیاں دعوتاں سن آپس اندر او نہیں بھائی سکے بھراواں وچ وی تے اختلاف ہو جایا کردا ہے سکے بھراواں وچ وی تے جناب بعض دفعہ ناراضگیاں ہو جایا کردیاں نے ناراضگی ہو جائے اختلاف ہو جائے اے مطلب نہیں ہوندا کہ ایک بڑا کافر ہو گیا ہے نہیں نہیں اللہ فرماتے ہیں انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ فرمایا مومن آپس اندر بھائی بھائی نے تو برا لڑ پین تے تسی انہاں دے درمیان صلح کرا دیا کرو اللہ اکبر مومن مومن ہی ہے مسلمان مسلمان ہی ہے خیر والا ہی ہے اللہ اکبر بعض دفعہ انسانی ناتے نال بندے کول خطاواں ہو سکدیاں نے مگر انج فتوی صحابہ تے نہیں لانے چاہیے او مغفور لوگ نے او جنت دے وارث لوگ نے حضرت طلحہ رضی اللہ عنہ اس جنگ جمل جنوں بولیا جان چونکہ امی عائشہ اونٹ تے سوار سن اس میں تو انہوں جنگ جمل بولیا جاندا جنگ جمل دے موقع تے شہید ہو گئے اتنا عظیم صحابی شہید ہویا نبی پاک علیہ السلام دا آپ نو احد پہاڑ دے جناب نیچے والی جگہ تے انج جناب نچلی جگہ تے آپ نو دفن کر دیتا گیا ہے حضرات محترم پانی آندا تے آپ دی قبر وچ پانی اتردا ایک صحابی نو بار بار خواب آندا ہے بار بار کہ حضرت طلحہ بن عبید اللہ کہندے نے مینوں ایتھوں نکال لو میری میت نو ہور جگہ تے کتے دفن کیتا جائے اس صحابی نے خواب حضرت عبداللہ بن عباس نو بیان کیتا اے مینوں خواب آندا ہے بار بار جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی نے 10,000 دینار دے بدلے ایک مکان خریدیا تے جناب حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی دی میت نو نکالیا گیا اور نکاح کے اس جگہ تے دفن کیتا گیا تے صحابی پتہ ہے کی کہندا ہے صحابی کہندا ہے جدوں میت نو نکالیا انج لگدا سی اج ہی دفن کیتا گیا ہے آج جی آپ دے اے جنہوں دفن کیتا سی نا ہاتھ سیدھے سن تے جدوں نکالیا آپ دا ہاتھ ایتھے سی جدوں ہاتھ نو چکیا گیا تے تھلوں خون نکل رہا سی تازہ ایتھے زخم سی اللہ والوں ہاتھ ایتھے آ گیا تے اوتھوں خون سم رہا سی خون نکل رہا سی صحابی کہندا ہے آپ دی آنکھاں تے جڑا کافور استعمال ہویا سی او بھی محسوس ہوندا سی اتنے عظیم لوگ نے قبر اندر پیا ہے اللہ تعالیٰ نے جسم دی حفاظت کیتی ہے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محبت کملی والے سے وہ جذبہ ہے سنو لوگوں یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا یہ جس من میں سما جائے وہ من میلا نہیں ہوتا نبی کے یاروں کی الفت بسا لو اپنے سینوں میں صحابہ کے دیوانوں کا چلن میلا نہیں ہوتا صحابہ کے دیوانوں کا چلن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا فمنہم من قضا نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا اللہ
اللہ کو دعائے اللہ تعالیٰ سانو صحابہ دی سیرت نو سمجھن دی او دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.